السلام علیکم، میں آں راول راڈ تے تسیں ویکھ رہے او ویلے دی گل۔ اج میں تہاڈے سامنے پنجابی زبان دے مہان شاعر تے پنجاب دھرتی دے سچے سپوت طارق گجر دا ایہہ گیت لے کے حاضر ہویا، جیہڑا کہ پارلے پنجاب دے بہت ہی سوہنے گبھرو گائک ستنام سنگھ نے گایا ہے تے کنی روحداری نال گایا ہے۔ سنیا۔ ایہہ گیت میں کوئی 10 کو واری سن چکا ہاں۔ پچھلے 2 گھنٹیاں توں مینوں فیس بک تے طارق گجر نے بھیجیا ہے۔ میرے کول گل نہیں ہو رہی کہ جیہدے چ پنجاب دے اوہ سارے دکھ اک چھوٹے جیہے گیت وچ پرو کے رکھ دتے گئے نیں۔ جے تہانوں موقع ملے تے یوٹیوب دے اتے جا کے ایہہ گیت سننا۔ اس the link میں اپنے وی لاگ دے وچ وی لا رہیا واں۔ ایہہ گیت پنجاب دے دھرتی دے دکھاں نوں لے کے، پنجاب دیاں درداں نوں لے کے، پنجاب دیاں محرومیاں نوں لے کے، اک پنجاب دے سچے پتر دی ونگار بنیا ہے، جیہدے چ پورے پنجاب دا ماضی، اوہ مزاحمتی کردار اک چھوٹے جیہے گیت دے وچ پرو کے رکھ دتا گیا ہے۔ ایہہ پنجاب رب جانے کدھر گیا ہے، کیوں گواچ گیا ہے؟ اج پنجاب دے پتر کیوں نہیں بولدے؟ اوہ کتھے ٹر گئے نیں؟ جیہڑی ماں دی ہک تے کھلو کے پہرا دیندے سن۔ معاف کرنا۔ پر پنجاب دی دھرتی دے نال عشق کرن والے ہر اک پتر نوں ایہہ گیت سنن دی میں دعوت دیندا ہاں تے امید کردا ہاں کہ تسیں نہ صرف گیت سنو گے بلکہ سن کے اس گیت دے اتے کمنٹس وی دیو گے اور اپنے جذبات دا اظہار وی کرو گے۔ میں طارق گجر نوں ایہہ گیت لکھن تے سلام پیش کرنا واں، ستنام سنگھ نوں۔ ستنام سنگھ واسطے میں ارداس کردا کہ اس دے بھاگ جاگدے رہن تے رب اس نوں ہمیش چڑھدی کلا بخشے اور اوہ پنجاب دے انج دے گیت لے کے لوکاں سامنے آندا رہوے اور ایہناں گیتاں راہیں جیکر میرا پنجاب جاگ پوے تے اس توں وڈا، اس توں سوہنا کم ہور کی ہو سکدا ہے؟ میں سلام کرنا طارق گجر نوں، ستنام سنگھ نوں، اس گیت نوں میوزک دین والے، اس گیت the production وچ اک اک بندے نوں ست ست سلام نیں۔ گیت دے کجھ بول سنو تے فیر یوٹیوب تے جا کے اس گیت دا آنند مانو۔ چیڑ لے گھوڑی چل وریاماں، دھرتی دے سب ورم مکاواں۔ اٹھو ستیو مریو گھوک پیو، جاگن دا ویلا آیا ہے، جاگن دا ویلا آیا ہے۔